الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله ومن يزلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دين مصطفى ایمان مصطفی لوگ اندر وہابی نبی نو نہیں مندے جڑا نبی نو دین تے ایمان مندے دوویں ہاتھ چا کے سبحان اللہ سناوے
آواز مٹھی ہے لیٹ نمبر دا میرا گناہ کوئی نہیں میں تا دیگر دایا بیٹھا تے سوتے لے ادھی رات واری دیتی ہے تے میرا کی گناہ دو میں آتے چاہ کے سبحان اللہ سنا دیو بارہ نہیں وجے بارہ وجے بارہ وجے دن تے بارہ وجے تک میں بارہ وجن دینے اے دین مصطفیٰ ایمان مصطفیٰ دین مصطفیٰ ایمان مصطفیٰ تو جگن جسم وانگو وچ جان مصطفیٰ دین مصطفیٰ ایمان مصطفیٰ ارشان جد سی چلیا مولا دا پاک ماہی ارشان جد سی چلیا مولا دا پاک ماہی ہر ایک نبی نے دتی اکسا دے وچ گواہی اکسا دے وچ گواہی کی سردار مصطفیٰ اے سلطان مصطفیٰ اے سردار پچھلا محلہ نہیں بولدا پیا سردار مصطفیٰ اے سلطان مصطفیٰ اے دین مصطفیٰ ایمان مصطفیٰ اے کون آکھدا اے تینوں ایوب تو غریب اے خوش نصیب ڈانڈا تو خوش نصیب کیوں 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 کوئی ہور توجہ کوئی ہور نہیں یہ تیرا مہمان مصطفیٰ ہے کوئی ہور نہیں یہ تیرا مہمان مصطفیٰ دین مصطفیٰ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قید اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں دعا گو ہاں انہ دوستہ بابدا جنہ نے آج دے پروگرام دا کانفرنس دا انعقاد فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے کھانا پکامن آڑے ساؤنڈ آڑے بھائی ویڈیو آڑے بھائی مکہ سیڈی سنٹر والے اور شہد عباس ساؤنڈ سسٹم دیگر احباب خصوصاً میرے پیارے بھائی انعام اللہ سبحانی صاحب عبد المنان معاویہ صاحب اور میرے پیارے بھائی حسلم فاروقی صاحب دیگر احباب جنہ نے کاوش کی تھی محنت کی تھی تغدو کی تھی اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے تو تُس ہی ماشاءاللہ بڑے چنگے لوگ ہو تُس ہی نہ ہو بہتی اساں تقریران کنہ نو سنانی ہیں بارہ وجہ تائی اللہ تے اللہ دے رسول دا پیار لے کے بیٹھے ہو میں مسافر بندہ تو اڈے واسطے تین دعا ماں کرنا انہ تو وڈیاں میرے کھڑ دعا ماں کوئی نہیں مرنا سب نے ہے اللہ جدو اسی مریے سنو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ ہو دوئے گا جیڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیباں تے مقدراں والے کرماں والے لوگ ہون گے جنہاں نوں سونے چاندی دے برتن وچ پانی پلایا جائے گا اللہ میں دعا کرنا سانو سونے چاندی دے برتن نہیں چاہی دے محبوب دے خوشبو والے بک چو پانی نصیب فرما ربیع الاول دے مہینے دے اندر 14 طبقاں دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت میلاد ہویا ہے میلاد مصطفیٰ ربیع الاول دے مہینے چ ہے لوگ اندر بھائی بابی میلاد نو نہیں مندے میں کہ مننے میلاد میلاد مصطفیٰ کس مہینے چ ہے ربیع الاول دے مہینے لیکن جڑی مین گل ہے کہ میرے نبی دے آون دا مقصد کی ہے میلاد مصطفیٰ دا مقصد کی ہے نبی نو اللہ نے مبعوث فرمایا ہے تے میرے نبی دا او آون دا بھیجن دا پیغام رسا کیڑا ہے پیغام کیڑا ہے جڑا پیغمبر پیغام لے کے آیا ہے او کیڑا پیغام ہے او محبوب نے 4 وڈے پیغام دتے یعنی 4 وڈیاں گناہاں تو روکیا او آپا وے کھڑا ہے کہ نبی نے آ کے انہاں گناہاں تو روکیا تے لوگ روک گئے کہ نا اگر روک گئے تے ہن او گناہ ہو رہن کہ نہیں اگر ہو رہن تے مڑ سانو نبی نال پیار ہو نبی نال محبت نبی نال دل لگی کوئی نہیں اور اگر وہ گناہ نہیں ہو رہے تے موڑو بندے مبارک باد مستحق ہیں جڑے وہ گناہ نہیں کر دے پے پہلا گناہ شرک آ کے نبی نے ختم کیتا دوسرا گناہ بے حیائی نو نبی نے آ کے ختم کیتا تیسرا گناہ عورت بے وقار آئی ماں نو ماں جیسا مقام نہیں ملدا بہن نو بہن جیسا مقام نہیں ملدا بیٹی نو بیٹی جیسا مقام نہیں ملدا بیوی نو بیوی جیسا مقام نہیں ملدا عورت بے وقار آئی عورت بے عزت آئی نبی آئے عورت نو عزت بخشی چوتھے نمبر تے لڑائی جھگڑا فساد دنکا کے میرے نبی نے مکایا یہ 4 گناہاں دا تعارف نبی نے آ کے مکائے تے کیویں مکائے انہاں تو بعد ویکھنا ہے او گناہ ہن ہن کے نہیں دعا کرو کہ اللہ مینوں حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو عمل دی توفیق عطا فرمائے تسی محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھو لقد من اللہ إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا قبل لفي ضلال مبين میرے اللہ نے انسان دے مومن لوگا دے مسلمان دے اللہ نے بڑے بڑے انسان کی دے اللہ نے بڑے بڑے انعام کی دے اللہ نے بڑیاں بڑیاں کرم نوازیاں کی دیا لیکن میرے رب نے احسان جتایا نہیں ہے اللہ نے انعام جتایا نہیں ہے جدو میرے سونے نبی محمد دی واری آئی ہے امام کائنات دی واری آئی ہے والی بتہا دی واری آئی ہے بدرے منیر دیواری آئی ہے جگہ دے پیر دیواری آئی ہے وہابیاں دے مرشد دیواری آئی ہے امام اعظم دیواری آئی ہے قائد اعظم دیواری آئی ہے پیر و مرشد دیواری آئی ہے اللہ نے بڑے بڑے احسان کی دے اللہ نے جناب ایڈے احسان کر چھڑے نے اللہ نے سورج بنایا احسان نہیں جتلایا اللہ نے آسمان بنایا اللہ نے احسان نہیں جتلایا اللہ نے ستارے بڑھائے نے
نے اللہ نے احسان نہیں جتلایا اللہ نے پانی بنایا احسان نہیں جتلایا اللہ نے زمین بنائی ہے احسان نہیں جتلایا آمڑ جناب تھوڑا جدن وفی انصف وفی انفسکم افلا تمسرون نفس جو کھا کی اللہ نے کڑے کڑے احسان کمائے نے اللہ نے پیشانی بڑھائی ہے احسان نہیں جتلایا اللہ نے سونے وال بڑھائے نے احسان نہیں جتلایا اللہ نے کان بڑھائے نے احسان نہیں جتلایا اللہ نے ہونٹ بڑھائے نے احسان نہیں جتلایا اللہ نے دند بڑھائے نے جنہاں نال چبا لین اللہ نے احسان نہیں جتلایا اللہ نے زبان بڑھائی ہے اللہ نے احسان نہیں جتلایا اللہ نے لوہا بنایا اللہ نے احسان نہیں جتلایا اللہ نے میدا بنایا احسان نہیں جتلایا اوئے جدو میرے سونے نبی محمد دی واری آئی ہے ایڈے وڈے احسان کر دیتے نے آنکھ تو وڈا انعام کوئی نہیں ہے ہے گا آنکھ دے اندر اللہ نے 18 کروڑ آئی ریسپٹر لائے نے یعنی 18 کروڑ بلب لائے نے ہے گا آنکھ دے اندر 18 کروڑ بلب لائے نے دوئی آنکھ دے اندر 18 کروڑ بلب لائے نے اللہ نے کدی بل منگیا بل منگیا میٹر کٹیا تار کٹی آج واپڑا دی بتی استعمال کریں واپڑا دا میٹر استعمال کریں 4-5 بلب 2-3 پکے فریج اس طرح لال میں تے جناب 1 مہینے تو 2 مہینے بل نہ دے میں او جناب تیری بتی تے میٹر گھڑ لیں دے نے آج 60 سال ہو گئے نے اللہ نے کدی بل مگیا نہیں ہے تے اللہ نے تار کٹی نہیں ہے بڑا محبت دی بولی بول جاواں بڑا پیار دی بولی بول جاواں کیڈا سو سونا تینوں بنایا تے اللہ اللہ دی تخلیق تے ہاتھ چاہ کے سبحان اللہ پڑھو کڈا سونا تینوں بنایا تے اللہ کڈا سونا تینوں بنایا تے اللہ سونا چہرہ تینوں عطایا تے اللہ کڈا سونا تینوں بنایا تے اللہ سونا چہرہ تینوں عطایا تے اللہ اکھاں دو دتیاں کیویں گوڑ گوڑن اکھاں دو دتیاں کیویں گوڑ گوڑن اکھاں دو دتیاں کیویں گوڑ گوڑن نہ وقفا زیادہ نہ بالکل ہی کوڑن نہ وقفا زیادہ نہ بالکل ہی کوڑن او نہ کجتے پبتا سی اوتھے بابایا او نہ کجتے پبتا سی اوتھے بابایا پھر نہ کدھلے ہونٹا دا منظر بابایا او نہ کجتے پبتا سی اوتھے بابایا پھر نہ کدھلے ہونٹا منظر بابایا پھر ہونٹا دے پیچھے لگائی زبانے پھر ہونٹا دے پیچھے لگائی زبانے جندے نار بندیا تو پڑھتا پرانے جندے نار بندیا تو پڑھتا پرانے پھر جب دے دوارے نے دندا دے موتی پھر جب دے دوارے نے پھر جب دیں دوارے نے دندہ دے موتی پھر جب دیں دوارے نے دندہ دے موتی تو دندہ بینا دس کیویں کھاندہ روٹی پھر جب دیں دوارے نے دندہ دے موتی تو دندہ بینا دس کیویں کھاندہ روٹی پھر چہرے دیو پر داڑی نو پبایا رکھو داڑی سوڑے نبی نے فرمایا پھر گر گردن تے موٹے پر تھلے ہے سینہ پھر گردن تے موٹے پر تھلے ہے سینہ پھر گردن تے موٹے پر تھلے ہے سینہ سینے دے اندر ہے دل دا نگینہ پھر گردن تے موٹے پر تھلے ہے سینہ پھر سینے دے اندر ہے دل دا نگینہ ہاتھ نے عطائے
ہاتھ نے عطا ہے قرآن پڑھن لئی دیتے پیر رب نے گھر وال ٹورن لئی لقد من اللہ المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين سونے نبی محمد آگئے شان والے نبی آگئے اللہ نے احسان کیتا او لوگو میں تواڈے تے بڑا بڑا احسان کیتا ہے میرے سونے نبی محمد آ فرمان ہے میں لوگاں دی کمراں تو پکڑ پکڑ گئے لوگاں نو جہنم تو مڑ داریا لوگاں نو دوزخ تو مڑ داریا میرا نبی آ گیا میرے نبی دے آون تو پہلے جناب شرک بہت زیادہ عام ہو گیا سی کوئی سورے دی پوجا کردا پیا ہے کوئی چن دی پوجا کردا پیا ہے کوئی ستاریاں دی پوجا کردا پیا ہے کوئی سیاریاں دی پوجا کردا پیا ہے کوئی پتھراں دی پوجا کردا پیا ہے کوئی حجراں دی پوجا کردا پیا ہے کوئی حشرات الارض دی پوجا کردا پیا ہے کوئی جنہ دی پوجا کردا پیا ہے کوئی درختاں دی پوجا کردا پیا ہے کوئی فرشتیاں دی پوجا کردا پیا ہے جدوں میرے سونے نبی محمد آ گئے نے شان والے نبی آ گئے نے مقام والے نبی آ گئے نے اعلان کیتا سبا دی پہاڑی دے کولو لا الہ الا اللہ تفلح مشکل کشا اللہ نو مان لو دستگیر اللہ نو مان لو فعال لما یرید اللہ نو مان لو غوث آدم اللہ نو مان لو رزق دے منانا اللہ نو مان لو عزت و پیڑے جناب مکہ دے اندر بیت اللہ دے اندر امر بلوحی بندے دا نام ہے او بیت اللہ دا متولی ہے او کعبے دا متولی ہے او کعبے دا کام کار دے صفائی کر دے لوگ بڑی عزت دے نال دے بڑے پیار دے نال انہوں بیندے نے کہ کعبے دی صفائی کر دے ملک شام دے اندر چلا گیا ہے او تھے پانچ وڈے بتاں جنہ دی لوگ عبادت کر دے آن جنہ دی لوگ پوجا کر دے آن انہیں جو ایک بت لے کے آ گیا لوگ نے بتاں دی جناب پوجا شروع کر دی ہے بتاں نو مرنا لوگاں نے شروع کر دیتا ہے بتاں دی عبادت شروع کر دی ہے ایک بت تو بعد دعا بتایا دوے بت تو بعد تریاں بتایا تریاں بت تو بعد چوتھا بت آیا چوتھے بت تو بعد پنجواں بت آیا پنجویں بت تو بعد چھٹا بت آیا حتی کہ رب دا گھر تے رب دے نال شریک رکھ دیندے نے 360 بت ہو گئے نے 360 بت ہو گئے نے جنہاں دی شراکت داری اللہ دے نال ہو رہی ہے جنہاں دی شراکت داری وحدہ لا شریک دے نال ہو رہی ہے جنہاں دی شراکت داری اللہ کل شے قدیر دے نال ہو رہی ہے آ گئے نے محمد جناب آ گئے نے سرکار قیامت مرحبا میرے سونے نبی محمد آ گئے نے 10,000 دی فوج لے گئے پیارا نبی آیا ہے شجاع دڑا نبی آیا ہے 72 نبی آیا ہے دلیر نبی آیا ہے تے حضرت علی نو میرے نبی نے نال رلا گئے چھڑی پکڑ لئی ہے نال پوت گراندے پینے تے نالے تو پڑھتے پینے کل جا الحق و زہق الباطل ان الباطل کان زہوقا علی نے تے نبی نے
ਪੁੱਠਿਆਂ ਖੁਦਾਵਾਂ ਦੀ ਮੁਜ਼ੰਮਤ ਕੀਤੀ ਏ ਉਹਦੇ ਅਲੀ ਨੇ ਕੀਤੀ ਏ ਇਹਦੇ ਵਹਾਬੀ ਕਰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਲੀ ਨੇ ਜਨਾਬ ਝੂਠੇ ਖੁਦਾਵਾਂ ਦੀ ਮੁਜ਼ੰਮਤ ਕੀਤੀ ਏ ਝੂਠੇ ਖੁਦਾਵਾਂ ਨੂੰ ਅਲੀ ਨੇ ਗਿਰਾਇਆ ਜੇ ਮੁਹੱਬਤ ਦੀ ਬੋਲੀ ਬੋਲਦੇ ਆ ਬੋਲਦੇ ਆ ਸ਼ੇਰ ਸ਼ੂ ਸੁਣ ਲੈਂਦੇ ਹੋ ਇਸ ਟਾਈਮ ਨਾ 12 ਵਜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੁੜ ਤਮਾ ਤੇ ਲਾਲਚ ਦੇ ਕੇ ਚਲਾਣਾ ਪੈਂਦਾ ਬੰਦੇ ਦੇ 12 ਵਜੇ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਮਾਲ ਨਵੇਂ ਨਵੇਂ ਜੁਮਲੇ ਕਿਤੇ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣਾਉਣੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸੁਣਾਉਂਦਾ ਪਿਆ ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਨਬੀ ਤੇ ਹੈਦਰ ਦੀ ਸੋਹਣੀ ਜੋੜੀ ਹੈ ਅਜ਼ਲਾ ਤੋਂ ਬਾਵਫਾ ਤਵਾ ਜਹਾਨਾ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਨਬੀ ਅਲੀ ਦਾ ਬਿਰਾ ਨਬੀ ਤੇ ਹੈਦਰ ਦੀ ਸੋਹਣੀ ਜੋੜੀ ਹੈ ਅਜ਼ਲਾ ਤੋਂ ਬਾਵਫਾ ਤਵਾ ਜਹਾਨਾ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਨਬੀ ਅਲੀ ਦਾ ਬਿਰਾ ਦਮਾ ਦੀ ਰਿਸ਼ਤਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਦਮਾ ਦੀ ਰਿਸ਼ਤਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਹੈ ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਹੈ ਹਸਨ ਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਹੈ ਹਸਨ ਦੇ ਨਾਨੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਰੱਬ ਕਸਮ ਉਠਾਵਦਾ ਹਸਨ ਦਾ ਨਾ ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਵੀ ਅਸਦੁੱਲਾ ਲਕਬ ਹੈ ਪਾਵਦਾ ਹਸਨ ਦਾ ਵੀਰਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਵੀਰਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਹਸਨ ਦਾ ਨਾਨਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਏ ਚਿਹਰਾ ਸੋਹਣਾ ਕਰਾਂ ਮੈਂ ਕੀ ਬਿਆਨ ਮੁਖੜਾ ਤੱਕ ਗਏ ਜਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਲੱਖਾਂ ਮੁਹੱਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਸੋਹਣਾ ਕਰਾਂ ਮੈਂ ਕੀ ਬਿਆਨ ਮੁਖੜਾ ਤੱਕ ਗਏ ਜਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਲੱਖਾਂ ਮੁਹੱਬਾ ਉਮਰ ਦਾ ਪੈਰਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਏ ਉਮਰ ਦਾ ਪੈਰਾ ਵੀ ਕਮਾਲ ਸੋਹਣਾ ਕੌਣਾ ਦਾ ਵਹਾਬੀ ਅਲੀ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਕੌਣਾ ਦਾ ਵਹਾਬੀ ਨਬੀ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਕੌਣਾ ਦਾ ਵਹਾਬੀ ਅਹਿਲੇ ਬੈਤ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਵਹਾਬੀ ਨਬੀ ਦਾ ਹੁਸਨ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਵਹਾਬੀ ਨਬੀ ਦਾ ਜਮਾਲ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਿਆਨ ਕਰਦੇ ਜਿੰਨਾ ਚਿਹਰਾ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਨੀ ਜ਼ੁਲਫਾਂ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਨੀ ਅੱਖ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਨਾ ਰੁਖਸਾਰ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਨੀ ਅੱਖ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਵੇਖਣਾ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਨੱਕ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਹੋਠ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਬੁੱਲ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਦੰਦ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਜ਼ੁਬਾਨ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਲੁਆਬ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਦਾੜੀ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਠੋੜੀ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਗਰਦਨ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਸ਼ਾਨੇ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਕੰਧੇ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਬਾਜ਼ੂ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਹੱਥ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਹਥੇਲੀ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਉਂਗਲੀਆਂ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੇ ਨੱਕਨ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਸਰ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਜ਼ੁਲਫਾਂ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਸੀਨਾ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਪਸੀਨਾ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਮਦੀਨਾ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦਾ ਮੱਕਾ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਇਬਾਦਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਰਿਆਜ਼ਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਇਬਾਦਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਰਿਆਜ਼ਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਸ਼ੁਜਾਅਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਸ਼ਰਾਫਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਅਮਾਨਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਦਿਆਨਤ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ ਨਜ਼ਰ ਬੇਮਿਸਾਲ ਜਿੰਦੀ
فجر بے مثال جندے نیاز بے مثال جندا اٹھنا بے مثال جندا بیٹھنا بے مثال جندی ادا بے مثال جندی وفا بے مثال جندا جمال بے مثال جندا کمال بے مثال جندا چلنا بے مثال جندا پھرنا بے مثال جندا اٹھنا بے مثال جند پاؤں بے مثال جند گفتار بے مثال جندی کردار بے مثال جندی ادا بے مثال جندی وفا بے مثال جند یار بے مثال جند بیلی بے مثال جند فرینڈ بے مثال جند صدیق بے مثال جند فاروق بے مثال جند عثمان بے مثال جند علی بے مثال جند حسن بے مثال جند حسین بے مثال جند ازواج بے مثال جند بنات بے مثال جند ادوار بے مثال جند ایام بے مثال جند زینب بے مثال جند رقیہ بے مثال جند کلثوم بے مثال جند فاطمہ بے مثال جند عائشہ بے مثال جند حفصہ بے مثال جند سعدہ بے مثال جند ماریہ بے مثال جند جویریہ بے مثال جند خدیجہ بے مثال جند عائشہ بے مثال جند زہر بے مثال جند معراج بے مثال جند رہائش بے مثال جند غزوات بے مثال جند بدر بے مثال جند احد بے مثال جند خندق بے مثال جند حنین بے مثال مکہ جندہ بے مثال مدینہ جندہ بے مثال آنا جندہ بے مثال جانا جندہ بے مثال عبادت جندی بے مثال شرافت جندی بے مثال دیانت جندی بے مثال میرے سونے نبی محمد دی ساری زندگی بے مثال تلا جواب کون آندا ہے وہابی نہیں مندے میں آکھیا جویں اسی مننے آئے ہوں میں تو کوئی مندا ہی نہیں ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا ودعاء إلى الله بإذنه وسراجا منيرا میرے نبی نے آگے بت پرستی ختم کر دیتی ہے ایک رب والے بنا دیتا ہے ایک رب والے بنا دیتا ہے ایک اللہ والے بنا دیتا ہے ہاں ہاں میرے نبی نے دسیا او انسان قرآن پکڑایا جے سونا ستنی او انسان تو آسمان دے سامنے جھکنا نہیں ہے تے سورج دے سامنے جھکنا نہیں ہے تو ستاریاں دے سامنے جھکنا نہیں ہے تو سیاریاں دے سامنے جھکنا نہیں ہے تو پتھراں دے سامنے جھکنا نہیں ہے تو حجراں دے سامنے جھکنا نہیں ہے تو پہاڑاں دے سامنے جھکنا نہیں ہے تو جناں دے سامنے جھکنا نہیں ہے اے چیزاں دا اللہ نے تیرے فائدے واسطے بنا دتیاں نے او انسان تو انہاں دے سامنے کیوں جھکدا پیا ہے انہاں نو معبود کیوں سمجھدا پیا ہے انہاں نو حاجت روا تے مشکل کشا کیوں سمجھدا پیا ہے نا نا میرے نبی نے آ کے دس دتا کہ حاجت روا کون ہے میرے نبی نے آ کے دس دتا مشکل کشا کون ہے میرے نبی نے آ کے دس دتا غوث اعظم کون ہے میرے نبی نے آ کے دس دتا اے جڑا سورج اے دا اللہ نے تیرے فائدے واسطے بنایا ہے اے دا جڑا چن اے اللہ نے تیرے فائدے واسطے بنایا ہے اے دا جڑا سمان اے دا اللہ نے تیرے فائدے واسطے بنایا ہے اے جناب جڑیاں ساریاں چیزاں نے اے دا اللہ نے تیرے فائدے واسطے بنایا نے او انسان ایندے وچ نہیں ہے قران سیں لے کیوں کچھ ورکھے نہیں نے او انسان
شان تو دا اشرف المخلوقات ہے تو دا صدر کائنات ہے تو دا اشرف المخلوقات ہے او انسان اے تیرے معبود نہیں اللہ معبود ہے سر جھکانا ہے تے اللہ دے سامنے جھکانا ہے سجدہ ریز ہونا ہے تے صرف اللہ دے سامنے سجدہ ریز ہونا ہے اگر سر جھکانا ہے تے صرف اللہ دے سامنے سر جھکانا ہے اور کسے دے سامنے سر جھکانا نہیں ہے ارے وہابی وی او دعوت لے کے اوندے نے ارے وہابی وی او پیار لے کے آئے نے ارے وہابی وی او محبت لے کے آئے نے ارے وہابی وی او پیغام لے کے آئے نے جڑا پیغام میرے نبی دا پیغام ہے جڑا پیغام حضرت آدم علیہ السلام دا پیغام ہے جڑا پیغام سارے نبیاں دا پیغام ہے جڑا پیغام سارے رسولاں دا پیغام ہے اج لوگ سانو آندے نے جڑا توہین بیان کر دے اونوں جناب آندے وہابی ہو گیا ہے الحمدللہ اگر توحید وجہ تو وہابی آکھنا ہے میرے نبی دا پیغام توحید ہے اسے وہابی ضرور اہل حدیث ضرور ہے پیغام مصطفیٰ نو عام کران گے دعوت مصطفیٰ نو عام کران گے تبلیغ مصطفیٰ نو عام کران گے اسیں وہابی آنے آئے لوگ سنوا دینے وہابی ولیاں دے منکر ہو گئے نے لوگ سنوا دینے وہابی ولیاں نو نہیں من دینے میں آکھا نا آنا اسیں ولیاں نو کیوں نہ منیے ولیاں دا مانا دا اللہ دا دوست ہے اولیاء اللہ ولی دا اللہ دے بیلیوں دینے ولی دا اللہ دے دوست ہوندے نے او جڑو رب دے دوستاں نوں نہیں مندا اون دی زندگی دا جینا بیکار ہے تے زمین ترانا بیکار ہے اسیں ولیاں نوں مننے آئے لیکن جڑے اللہ دے حقیقی ولی نے جڑے اللہ دے حقیقی دوست نے جڑے اللہ دے حقیقی ولی نے ہاں ہاں اسیں انوں نہیں مندے جڑا قبراں تے ڈھول ٹھمکے مارے اونوں اسیں اللہ دا ولی نہیں مننے آئے جڑا قبر تے کنجریاں نچاوے نو اللہ دا ولی نہیں مننے آئے جڑا قبراں تے خسرے نہ جاوے اسیں اللہ دا ولی نہیں مننے آئے جڑا قبراں تے چادرا چھڑاوے نو اللہ دا ولی نہیں مننے آئے او جڑا آکھے میرے آکھے پیر چھمو نو اللہ دا ولی نہیں مننے آئے جڑا آندے میرے ہاتھ چھمو نو اللہ دا ولی نہیں مننے آئے جڑی عورت آوے تے سینے نال گھٹ کے لاوے تے اونوں لوریاں دیندا رہے نو اللہ دا ولی نہیں مننے آئے میرا نبی اللہ ہے میرے نبی دا پیغام اللہ ہے میرے نبی دی دعوت اللہ ہے میرے نبی دی بات اللہ ہے اوئے میرے نبی نے تا عورتاں دی جدو بیت لیندے آن تے پردے دے وچ میرا محمد بیت لیندا ہے کہ غیر محرم دا چہرہ نہ ویکھ لو او تینوں کیویں ولی منگا کہ اس عورت نے پردے وچوں ہاتھ پیر کڑے میرے نبی نے او اپنا ہاتھ پردے جو کر لوے محمد غیر محرم عورتوں دا ہاتھ نہیں ویندا اے ہائے ولی مننے آئے لیکن جو ولی ہوے آندن پیراں نو نہیں مندے میں کہ چوڑی اچا لے بولو تے صحیح بولو تے صحیح سونا او رنگا لیا تے صحیح اخلاق تا او رنگا لیا جے نبوت دا اختتام ہویا سونے نبی محمد پاک دے تے حسن دا وی اختتام ہویا محمد پاک مننے ولی لیکن جنہ دا ذکر قران چاوے اہل حدیث کے دو اصول اتی اللہ و اتی رسول وکھاواں اللہ دے ولی وکھاواں سبحان اللہ سبحان اللہ ہائے ہائے آدن وکھا دے وا اللہ دا ولی کون ہے اللہ دا ولی کون ہے آپ دے کونوں گل نہیں ہے پیو دادے دی گل نہیں ہے بلکہ رب دا قرآن پڑھ دے وا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وعزا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين
يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها سعاد مستقرا ومقاما لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما أفلح العذاب يوم القيامة ويخلد فيه مهانا وآمن وعمل عملا صاليا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ دے ولیوں نے جنہ دا ذکر کر چھڑے قرآن پڑھ چھڑے جیسا مولوی دے مرضی جڑا لکھیا ہویا ترجمہ ہے اوندا ترجمہ کرا لے جے ہجے نہیں سمجھیا تے قرآن دا اک اور مقام سنا دیواں سنا دیواں جے دل ہے تے اچھی سبحان اللہ پڑھو سبحان اللہ پڑھو الف لام الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون على هدى من ربهم وأولئك هم المفلحون هدى للمتقين الله تو ڈرن والے اللہ تو آرڈر دے جڑا عورتاں نوں جفیاں لاندا عورتاں نوں ویندا وی نہیں پیر نصیر الدین نصیر رحمہ اللہ فیس بک تے میں کلپ سنیا فیس بک تے انہاں نوں مننے آئے انہاں نوں مننے آئے آندا ہے میں توحید اج سندا آ رہا سی آندا ہے میں توحید بیان کرنا تے بریلوی بھائی مینوں آندے نے وابی ہو گئے اللہ دا فضل ہے بھئی چنگیاں کماں وچ ساڈا نام اگر بدعت نہیں کر دے تو کون ہے لگدا ہے وابی ہے شرک نہیں کر دے کون ہے
تے اہل حدیث مبارک بعد مستقو تے سنا دیما نبی دا فرمان جے سبحان اللہ سنا دیویں دا میرے سنے نبی محمد دا فرمان ہے میرے اللہ نبی دا فرمان ہے او لوگو جدو کل قیامت دل آئے گا ایک بندہ آئے گا جندہ انہیں گناہ ہون گے کہ زمین و آسمان دا خلا نیکیاں دے نال بھریا ہویا ہے اللہ دی عدالت جائے گا اللہ دے دربار جائے گا اللہ دی کچہری جائے گا اللہ کہے گا او بندے زمین و آسمان دا خلا نیکیاں نال بھریا پیا داخل نار اینو جہنم وچ داخل کر دیو اکھڑے مولوی نیکیاں نہ زمین و آسمان دا خلا بھریا پے تے مڑ جہنم وچ ساریاں نیکیاں کیتیاں ہے کئی گناہ کر لیا اللہ دے نال شرک کر لیا ساریاں نیکیاں سوا بن گئیاں نے او دیکھ بندہ آئے گا سبحان اللہ او پڑھ لو اور پڑھ لو تھوڑی ڈھلی ہوگی نا سبحان اللہ تے میں بس کر دینی ہے ماشاءاللہ میرا ٹائم ہومن والا ہے پونا گھنٹہ مینوں ہومن والا ہے یہ تیری بس ہو گئی تے بلوچ دی بھی بریک لگے گا تے اللہ تو علاوہ کوئی پتر والا بریک نہیں ہے سبحان اللہ سنا سنا ہاں ایک بندہ آئے گا زمین دا خلا آسمان دا خلا گناہاں دے نال بھریا ہوئے اللہ کہے گا او میرے بندے چل جنت چلا جاؤ اللہ کیڑی نیکی کیتی ہے اللہ دے انسان گنہ گار ہے غلطیاں دا پتلا ہے اس بندے نے میرے نال بے وفائی نہیں کیتی چل بندیا جنت چلا جاؤ رزق دے من والا کون جڑا ہوندا کھاندا بولے کون جنہ کھادا نے انہ بولو کون تسی غلط پیان دے رزق دیوان والا صرف اللہ جدو صرف آکھو گے تے نفی ہوئے رزق دیوان والا کون ہے اولادا دیوان والا کون ہے بھکھیاں نوں رجاون والا کون ہے تسیاں نوں تساواں والا کون ہے بھکھیاں نوں رجاون والا کون ہے دیاں دیوان والا کون ہے تیری آواز مٹھی ہو گئی ہے رزق دیوان والا کون ہے اولادا دیوان والا کون ہے پوتر دیوان والا کون ہے نا دیوان والا کون ہے دیکھ کھوان والا کون ہے نا 85 سالاں تک دے وے کون ہے 85 سالاں تو بعد کون دے وے 120 سال بعد زکریہ نو پوتر دیوان والا کون ہے تے مریم نو بغیر خامد تو پوتر دیوان والا کون ہے اللہ تو علاوہ کوئی بھی کچھ کر سکدا روٹی مگر تویت لیندا پھرنا شرکی ہے رزق پیچھے روٹی پیچھے روزی پیچھے کنیاں روٹیاں کھانا ہے وحیل مچھلی تے سمندر چران دیے ایک دن دے اندر 33 ٹن گوشت سمندر رکھان دیے تے دیواں والا کون ہے دو کھانا ہے تو مڑ بھی مردہ منا ہے تو طویت لیندہ پھرنا ہے وہ نرزق دے منا را کون ہے اللہ آئے آئے اللہ دے نڑا شرک کرنا دوسرا گناہ جڑا نبی نے آکے ختم کی تاو کھڑا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اذ بعث فیہم رسولا اتمد رکھو اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وان کانوا من قبل لفی ضلال مبین
انہاں آکھو بھائی حفیظ پالی واری آیا تے سپیکر نوں چمڑی کھڑا تے واری لیندا پیا ہے میں جو دیگر دا آیا بیٹھا ایویں نہ ہووے ایک مولوی دے گھر آ گیا چور اس آکھیا میں چور ہاں چوری کرنی تے مولوی آکھیا میں ویکھ لیا اور آ میری تقریر سننی تے میں پولیس والیاں نوں دینا مولوی نوں میرے طرح واہ واہ تقریر ہوئی آئی کھائی ہوئی آئی ایک گھنٹہ تقریر شروع دوا گھنٹہ تقریر شروع تریا گھنٹہ تقریر شروع چور آندا اے مولوی ہاتھ مدے ویکھ لے تقریر دی بس کر چا پولیس والیاں نوں دے چا دوسرا گناہ میرے نبی نے آگے جڑا ختم کی دا فحاشی دے اوریانی بے حیائی معاشرے دے اندر اس دور دے اندر اس معاشرے دے اندر انی بے حیائی آپ ہو گئی بے حیائی کہ جڑے شاعر لوگان جڑے شعرا لوگان او شاعری جس لڑکی دے نال پیار کرتے محبت عشق کردے آن ان دا نام اپنے شعر چ لیندے آن تے جناب اس عورت دی پردی والی چیزاں دا ذکر اپنے شعر نے کردے آن جڑے شعرا پیار تے محبت کردے آن معاشرہ اتنا بگڑ چکیا سی معاشرہ اتنا خراب ہو چکیا سی جیڑی باپ دی منکوہ اے یعنی جیڑی باپ دی ماں اے جدو باپ مر جانا اے انہاں دی شادی اس ماں دی شادی پتراں دے نال ہو جائے گی پتر اوہ مراسم طے کرن گے جیڑے مراسم بندہ بیوی دے نال طے کر دے بے حیائی اتنی عام ہو گئی اتنی بے حیائی عام ہو گئی ہے کہ بیت اللہ دے اندر ننگیاں عورتاں تے ننگے مرد طواف کردے نے بیت اللہ دے اندر انی بے حیائی عام ہو گئی انی فحاشی عام ہو گئی انی اوریانی عام ہو گئی انا جناب دور خراب ہو گیا جناب جس گھر دی لڑکی جوان ہو جاندی آئی بچی جوان ہو جاندی آئی ماما بہنا بڑیاں میرے لیے توجہ کرنیاں اگر آئیاں بیٹھیاں نے اسلام نے تینوں بڑا وقار بخشیا ہے اسلام نے تینوں بڑا ٹور بخشیا ہے اسلام نے تینوں بڑے سرفرازی بخشی ہے اسلام نے تیری عزت بحال کر دیتی ہے ہائے میرے پیارے بھائیو اگر لڑکی جوان ہو گئی ہے ایک مخصوص رنگ دا جھنڈا انہاں دے گھر تے لگ جائے گا جھنڈا باپ بنوائے گا اس جھنڈے دی علامت کہ ساڈے گھر ساڈی بیٹی جوان ہو گئی ہے علاقے دے جنے نوجوان آنا چاہن کوئی روک ٹوک نہیں ہے ساڈی جناب بیٹی دے نال مراسم طے کرو جد عورت نو حمل ہو جائے گا ان دے ہاں ولادت ہو جائے گی پنجا لڑکا ہے انہاں نو اعلان کر دیتے گا اس لڑکی دے گھر ولادت ہو گئی ہے جڑے جڑے انہاں دے گھر گئے آن وہ سارے نوجوان آمن وہ پنجا ہوئے آ گیا وہ سٹ ہوئے آ گیا وہ سو نوجوانوں میں آ گیا اس بچے دی جس لڑکے دے نال شکل مل جائے گی دا باپ بن جائے گا معاشرے چڑی بے حیائی ہو گئی ہے کوئی بندے دی عزت رہ گئی عزت رہ گئی سر چاک ٹوٹ سکتے عزت نو لیلامی ہو گئی عزت تباہ ہو گئی اجڑ گئی جدو بندیاں نے ویکھیا کدی تا شاعر ساڈی دھیاں نو بدنام کردا ہے ساڈی بیوی نو بدنام کردا ہے ساڈی ماں تے بیٹی نو بدنام کردا ہے ایویں کر دینے آئے ایویں کر دینے آئے کہ اس عورت نو جمن دینے آئے یا جمے گی اونوں زندہ درگور کر دیاں گے او جیڑی آج آدھی ہے میرا جسم تے میری مرضی مینو اسلام نے کی دیتا ہے مجھے باپ کی نگرانی نہیں چاہیے مجھے بھائی کی نگرانی نہیں چاہیے مجھے خامن کی نگرانی نہیں چاہیے اسلام نے مجھے جکڑ دیا اسلام نے مجھے محدود کر دیا او کمڑیا اسلام آیا تیری عزت بحال ہوئی ہے سبحان اللہ سنا تینوں گل سنا وا تو زندہ مر جانی ہے عورت دا خامن فوت ہو گیا توجہ ہے ماشاءاللہ توجہ ہے بابا ساری توجہ
عورت دا خامد عورت جیندی ہے تے خامد مر گیا ایویں کرنا ہے ایک کمرے چ بند کر دینا ہے ایک سال نہ ناون دینا ہے تے نہ کپڑے بدلن دینے نے تے اپڑ پویے تے کھانا بھی نہیں دینا اوئے سے تو اگلی گل ہوئی جو تو خامد مر جاوے اونو زندہ ہی نال دفن کر دینا ہے تو تا بڑی منحوس اور دے تیرا خامد مر گیا تے تو زمین تے کیویں زندہ رہے گی عورت تیرا تے حال ہو گیا جدو نبی آئے نے محمد پاک آئے نے سرکار قیامت مرحبا جدو میرا محمد آیا اللہ نبی آیا تیاں دے سراں تے چادرا کرا من اڑایا میرے نبی نے او شان دتی ہے جڑی کسے مذہب نے نہیں دتی ہے مانوی بندے بھلا کی کر دیانا عورت نا عورت نو حسن نہیں دین دیان بولن نہیں دین دیان گوشت نہیں کھامن دین دیان ایک پاس اوٹھ بج جائے ایک پاس عورت ہے اوٹھ دی عزت زیادہ ہے عورت دی سنڑو کی عزت نہیں جدو میرے نبی آگے سرکار کی آمد منٹھار کی آمد مدنی کی آمد مکی کی آمد اوکھے لوگ آن تے نبی دے آیا سوکھے ہو گئے او دے لوگ سوکھے ہو جے سبحان اللہ پڑھے تے میں تیرا دل ٹھار دے ماں بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے ہر سو وسیع عریض شرکو کفر دے جنگل حق نو نکل چکی سی ظلم و ستم دی دل دل اس دے نہن کنارے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے تین سو بچایا تین سو تے سٹھ بوتا تو آقا تسی چھڑایا وسدار وے مدینہ ایک دا سنو بنایا مخلوق ہائی خوارے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے دکھ تر خوشی دیا دی آمد تیرے تے تھم گئی جڑے جڑے دھیاں نہ پیار کر دن سبحان نہ پڑو دکھ در خوشی دیا دی آمد تیرے تے تھم گئی بیٹی نو زندگی مل گئی بیٹی ہو محترم گئی عورت ہے بے وقارے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے سارے رسول پھول گئے لیکن تو پھول گلابے اوہ جڑا جڑا میرے نبی نو نبیاں چو سردار مندے تے پھولاں چو گلاب مندے دو میں آچا کے سبحان اللہ پڑے سستی لاکھ سبحان اللہ پڑے جڑے گھرے جے ستے پڑھو نانو پتہ لگ جاوے نبی دے دیوانے آنے اچھی پڑھو
سبحان اللہ مقابلہ نہ کرا دی ہو جائے مقابلہ او دے ریئل دا مقابلہ ہوندا اے تے سبحان اللہ دا ہو جائے کرکٹ دا مقابلہ والی بال دا مقابلہ فٹ بال دا مقابلہ بیڈمنٹن دا مقابلہ بلوچ دا پتر سبحان اللہ دا کروا دے وے اے میں بیٹھا وچلے سن اے میں بیٹھا وچلے سن اے محلہ سبحانی صاحب دا تے عبد المنان معاویہ صاحب دا تے اسلم فاروقی صاحب دا اے محلہ میرے کلے اے محلہ میرے کلے دا میری کانڈ تا نہیں لواؤ گے ایک لین تانو دینی ہے تے دوی لین تانو دینی ہے تے تری لین ایڈی اچھی ہے کہ او ایک گروپ پڑے سائی نہیں سکتے سارے ہاں رال کے سبحان اللہ کھنی ہے میری کانتا نہیں لباؤ گے سبحانی صاحب دی کانتا نہیں لباؤ گے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے کولو پہلے سارے رسول پھول گئے لے کے تو پھول گلابے بلے بلے سبحان اللہ سارے تیار ہو جاؤ سارے رسول پھول گئے لے کے تو پھول گلابے سارے توجہ سارے نبی ستارے لے ماشاءاللہ ماشاءاللہ ٹھڑ گیا دل کر دے متھے چملما سارے رسول پھول گئے لیکن تو پھول گلابے سارے نبی ستارے لیکن تو آفتابے سارے ستارے روڑ گئے تیرے آن کولو پہلے بڑے اوکھے دن گزارے تیرے آن کولو پہلے مانو اور دیکھنے روپ اور دیکھنے روپ اے انگلیاں دے اور دیکھنے روپ جدو عورت پیدا ہوئی پیڑا روپ دیدے میرے محمد جناب نے فرمایا جدو جیڑ بندے نو اللہ تو دیا دے وے اونا دی پرش کرے چنگی طرح دے چنگیاں چنگا دے شادی کر دے وے او جنت چھوی جائے گا تے میرے نبی دے نال جائے گا نہیں کہ نبی اٹھے تے آئے اٹھے آئے دو انگڑیاں جویں نے آئے سبحان اللہ اوئے تو حجی آنی ہے مجھے اسلام نے کیا دیا مجھے محمد کریم نے کیا دیا تجھے وہ دیا جو کس نے نہ دیا ہائے میرے پیارے بھائیوں تو روپا عورت دا بیڑ دا ہوندہ ہے میرے نبی نے فرمایا جی میں حق ورسدہ پترانو باپ دے وے گا او میں بھرا اپنی بیننو ورسدی چو حق دے وے گا انتی شان بڑھ گئی ہے انتا مقامت عزت بڑھ گئی ہے تیسرا روپ عورتہ عورت بیویوں دی ہے میرے نبی نے زندگی دے آخری خطبے دے اندر فرمایا او لوگو اللہ کھلو ڈر جاؤ اولتا دے معاملے چلنا کھلو ڈریاں کرو جو خود کھاؤ انہانو کھلاؤ جو خود پہنو انہانو پہنا دے تے میرا نبی آن دے اگر خامن دے بیوی نو خرچہ نہیں دیندہ پر نیون دا شوق آتے ان خرچہ نہیں دیندہ تے چوری بھی کر سکتی ہے جنی ایک لوڑ ہے وہ نہیں نہ دیندہ جنی ایک انہوں دھمی ہے نا کہ بلوچ مسئلہ کر گیا تھے بندیاں دیا پیٹیاں کھالی سیفاں کھالی گلے کھالی جیپاں کھالی جتنی ایک لوڑ ہے اتنے ایک چوری کر سکے دی تے چوتا روب اور دمادہ سبحان اللہ جدو مادہ روب آیا اللہ نے فرمایا اور دمادہ تو بڑیا
سختیاں برداشت کر کے آئی ہے جا تیرے قدماں دے تھلے میں جنت رکھ دیتی ہے اسلام جیسا دین ہے میں آنا دو پوائنٹ ہو گئے پھر کدی رب نے انشاءاللہ موقع دیتا سوا گھنٹہ ہو گئے نا نا بندے آنا تو آڑے نا ظلم نہیں کر وہ کھلا دے دے بندے آنے بے مولوی نہیں چھنے میں آنا بے موڑ آج ساری ہر شے سنائی جائے موڑ تو سے کونی صدنا میں آپ دی بے ایمانی دے آنا چلو جی نہ ماں دی خدمت کیتی جنت ٹر گئے ہن سنا دے ماں جنت ماحول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ آئے مینو کی سورا کے سوے گھنٹے بعد بندے بیدار ہو جاندے جنت ماحول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نا جنت دے آوڑا زوال کوئی نا جنت نور اپن سجائے بڑا تذکرہ قرآن ویچ آئے بڑا او تجھے ہیر مطلال کوئی نا جنت دے آوڑا زوال کوئی نا او جنتی مغول دی مثال کوئی نا جنت دے آوڑا زوال کوئی نا ہوا ویچی اٹھن والے گھوڑ گھوڑے نے موتیوں دے بڑے ہوئے خیمے ہوڑے نے موتیوں دے بڑے ہوئے خیمے ہوڑے نے اسی دنیا دے اڈا خوشحال کوئی نا اوہ جنت دے آوڑا زوال کوئی نا جنت دی ملن دی مثال کوئی نا جنت دے آوڑا زوال کوئی نا رب دی قسم مہور سونی ہوئے گی رب دی قسم مہور سونی ہوئے گی گڑے وچھو دسے گا جو پانی پیوے گی ایڈی چٹی ہونی نے رب دی قسم ہور سوڑی ہوئے گی ایڈی بچو دس گا جو پانی پیوے گی ایڈا پکیزا سونا دنیا تے سنگی ساتھ کوئی نا دنیا تے جنت تے آوڑا زوال کوئی نا اوہ آخری جنتی دا اڈا ہوئے گا ایسا دنیا تو دس گنا وڈا ہوئے گا ساڑھے ٹپے ٹپے دی لڑائی دے دے بھینہ نو بھینہ دا حق جے انیاں کلیاں جے تیرا ڈیڑ نہیں نا برینہ آتے وی میں کلے ناڑ بھی کیڑا بندہ وعدہ کر دے آج تو بعد بھینہ نو حق دے مانگ اپنی وراثت اچھو مسیطے وعدہ کر دے پہنے مسیطے بے کے بھینہ نو بھینہ دا حق بامیوں پیران دے بھی انگوٹھے لاوے تو انو حق دینا ہے ضرور تے مڑ باد چاکھنا میں نہیں تو تا میرا کڑیا لے گئی ہے یہ مثال بنی ہوئی نا بھرادہ کڑیا کھا گئی ہے بھرادہ کڑیا عسان جتلانا عسان کر کے جتلا سکتا نہیں ہے تو تا حق دے کے کی میں جتلا سکنا ہے جنہیں عسان کر کے جتلا لیا کل قیامت اڑ دن اللہ دی نظر رحمت و محروم ہو جائے اوہ آخری جنتی دائیت ہوئے گا اس دنیا تو دس گنا وڈا ہوئے گا اس دنیا تو دس گنا وڈا ہوئے گا اسی دنیا دے اڈا خوش حال کوئی نا جنت دے آوڑا زوال کوئی نا سنے دے سو آگا گلم کو اے بڑی پیاری گل ہاں ہاں جنت دی ملن دی مثال کوئی نا جنت دے آوڑا زوال کوئی نا ایک جمعہ بزار جنت ویچ لگے گا جت سونے رب دا دیدار لپے گا آئے آئے آئے
ایک جمعہ بازار جنت وچ لگے گا جت سن رب دا دیدار لبے گا جت سن رب دا دیدار لبے گا جیویں چن نو تکنا محال کوئی نا او جیویں چن نو تکنا محال کوئی نا جنت دی مل دی مثال کوئی نا جنت دے آوڑ زوال کوئی نا جنت دی مل دی مثال کوئی نا میرا دل لبس کر دے بھی ہے آج پنجواں دن ہو گیا آج گھر جانا ہے پانچ دن بوگن بار تے مینوں جاون دیو نہیں جاون دینا چلو تھوڑی محبت ہے تھوڑا پیار تھوڑی دل جی تھوڑا پیار اللہ تھوڑے پیار نو سلامت رکھے دین دی وجہ دے نال قران دی وجہ دے نال پیار کرو گے اے گمڑ وعدہ لے لما اس کانفرنس نو ہر سال کرواو گے سبحانی صاحب دا ساتھ دیو گے عبد المنان صاحب دا ساتھ دیو گے اسلم فاروقی صاحب دا ساتھ دیو گے ایویں نہیں جدو مسلمان سارے تے انشاءاللہ آندا نا سن دا مطلب او کام نہیں کر کیڑا بندہ ہے آندا قاری صاحب اس کانفرنس واسطے 10,000 روپیہ میں دیاں گا کوئی حد چھک وعدہ کر سکدا ہے ایک دس ہزار دس دس تے دس ہور دو 20,000 روپیہ 30,000 ہور کوئی ہور ہور جتنے مرضی دینا چاہو لیکن وعدہ کر دو انہیں دیاں گا جتنے مرضی دینا چاہو ماشاءاللہ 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 کنے اپنیا 60,000 لاکھ روپیہ کر دیا لو جی بندے ساتھ دین گے انشاءاللہ ہر سال انشاءاللہ دیتے آئے گا میں ہوندا رہنا ہے تے تسی بھول جانا ہے کانفرنس ہوے سال بعد سارے ساتھ دیو گے ماما بہنا ساتھ دین گیا چلو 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 جناب اگے چلیے میری گل من لی میں تہاڈی گل من لوا میرے نبی نے آگے جڑا تریا گناہ میرے نبی نے آگے مکایا او جناب قتل و غارت ای قتل و غارت ہاں ہاں قتل و غارت میرے نبی نے آگے لڑائی دے تنکا فساد میرے نبی نے آگے مکا دیتا میرے نبی نے لڑائی جھگڑا مکا دیتا انی لڑائی ہوندی آئی انا جھگڑا ہوندا سی کہ جدو لڑائی ہوندی آئی عورتاں دے پیٹ کٹ دیندے آن بچیاں نو زندہ مار دیندے آن بچڑیاں نو مار دیندے آن عورتاں نو قتل کر دیندے آن تو گھوڑے بجائے نے زندہ گھوڑا جت جائے گا دوسرا زندہ ہار گیا انتے نالو لڑائی کرنی شروع کر دے گا پانی پلا من گیا ہے جن نے جناب پیڑے پانی پلا لیا دوسرے نے لڑائی پوانی ہے ایک بندے نے مشکیزہ مونو لایا او جڑا پانی پیوے گا ان دا پانی ڈھول دیں گے پانی دے ایک ایک گھوٹ تو بندے لڑ دے پہنے سرکار گیامد مرحبا جدو محمد آئینے تے محبت ہو گئی ہے کافران دے نال مسلمانہ نے جنگ کی تھی ستر سیابا زخمی ہو گئے سارے آدھنے پانی دے دیو پانی دے دیو پانی دے دیو صحابی ڈول لے گئے مشکیزہ لے گئے پانی دائے مشکیزہ لے گئے جناب پانی دائے ہیک گھوڑا ہے اوہ دے میرے دوے پیرانو دے دیو دوے گھوڑا ہے آنے تریے نو دے دیو تریے گھوڑا ہے آنے چوتے نو دے دیو اے میں ستر میں صحابی تک گئے آئے ہار کوئی آن دے انو دیو میرے پیرانو دیو میرے ویر نو دیو جدو ستر میں سیابی گڑ گئے اوہ دے مینو نا دے میرے نال دینو دے جدو پیڑے سیابی گڑ آیا ہے اوہ بھی شہید ہو گیا جدو دوے گڑ آیا ہے اوہ بھی شہید ہو گیا جدو تریے گڑ آیا ہے اوہ بھی شہید ہو گیا ستر دے ستر سیابا شہید ہو گئے آکے میرے نبی نے نظام بدل دیتا سرکار قیامت مرحبا ہو گئی ہے جیڑے پانی دے ایک گھوٹ تلڑ دے آن اور محبت دے ایک دوے دے جانا دے گئے نے
جبدے جبدے بولو گل مکاما لڑائی دنکا فساد دشمنی تے ہون کر دے بھائی سکا بیرا لڑی جاندے سکے بیرا نال ماں دے دی لڑی جاندی پیو دے پوتر لڑی جاندا بیرا دے بیرا لڑی جاندے مسیر دے مسیر لڑی جاندے پتریر دے پتریر لڑی جاندے چاچے تے بابیاں دے نال لڑی جاندے میرے نبی نے آگے لڑائی مکائی ہن کرنی ایک بندہ چوکھے نے ایک بندہ جن دی رشتہ داراں نال لڑائی ہوئی ہوئی ہے آکھے میں نبی دی آکھے جڑا گناہ بدلیا او گناہ میں چھڑنا چاہنا آج تو بعد او صلح نہ کیتی میں انہاں دے گھر جا کے معافی منگا گا ایک بندہ چاہیے کوئی ہے ایک بندہ ایک بندہ ایک بندہ رشتہ داراں نال جا کے صلح کر لوے جنت ماشاءاللہ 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 مولوی صاحب رشتہ داراں نال انشاءاللہ صلح کرن لو جی سبحانی صاحب کانفرنس دا مل پہ گیا ایک بندے دی صلاح ہو گئی فرمایا سورہ اونٹھنیاں تو بھی بہتر ہے جنت دے حقدار بن جاؤ گے سرکار کی آمد مرحبا جدو محمد آئے تے کائنات خوشحال ہو گئی نبیاں دا نبی آیا تے موسم بہار آیا کائنات گلزار ہوئی نبیاں دا نبی آیا تے موسم بہار آیا کائنات گلزار ہوئی خزاں گئیاں چھوڑ ودر تے پھلاں تے نکھار آیا کائنات گلزار ہوئی نور و بشر جیند پتر دے دھرتی تے آیا نبی ختم ہو گی عورت زدی بیٹی نو عزت ملی بیٹی نو عزت ملی ہے لوگاں دے دلاں تے اندر اے دھیاں دا پیار آیا کائنات گلزار ہوئی خزاں گئیاں چھوڑ وطن تے پھلاں تے نکھار آیا کائنات گلزار ہوئی آقا دا اسم گرامی احمد جو رکھیا خدا نے آقا دا اسم گرامی احمد جو رکھیا خدا نے گھٹ گھٹ کے لب جپیا پاوے رنگ لائے نبیاں دی دعا نے رنگ لائے نبیاں دی دعا نے حلیمہ سینے لائے جدو حلیمہ سینے لائے جدو تے دل نو قرار آیا کائنات گلزار ہوئی دعا کر لو جن بیمار نے اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے ایک میرے بھائی جان کاموں کی تو آئے انہوں نے آکھیا کہ میری بیوی بیمار ہے دعا کرو کہ اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے دیگر احباب جنہ آکھیا جنہ نہیں آکھیا جو بھی دعا کروانا چاہتے ہیں اللہ اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک العظیم سلطانک لا حکم الا هو واحد لا الہ الا هو الرحمن الرحیم ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير الله جنہ بیمار نے شفا عطا فرما
اللہ کو شوگر دا مریض شفا عطا فرما، کوئی معدے دا مریض شفا عطا فرما، کوئی یرکان دا مریض شفا عطا فرما، کوئی گردیاں دا مریض شفا عطا فرما، کوئی جگر دا مریض شفا عطا فرما، کوئی فالج دا مریض شفا عطا فرما. اللہ جن مسلمان بیمار نے شفا کامل عاجل عطا فرما، کامل مکمل کلی شفا عطا فرما. اللہ جن فوت ہو گئے سب دی مغفرت فرما. اللہ جنہ کڑ اولاد نہیں ہے نیک سالے اولاد عطا فرما. اللہ جنہ کڑ بیٹیاں بیٹیاں بیٹے نہیں نے خوبصورت خوبصیرت بیٹے عطا فرما. اللہ جنہ نو اولاد عطا فرمائیے والدین دا فرما بردار بنا. اللہ جنہ نو دھیاں عطا فرمائیے نو انہ نو سکھ عطا فرما. اللہ دھیاں دے دکھ ماں پیو نو کھا جاندن، ماں پیو نو بڑھڑیاں کر جاندن، اللہ دھیاں نو سکھ عطا فرما. اللہ جنہیں بھائی آئے ساریاں دا آنا قبول فرما، اللہ ساریاں دا بیٹھنا قبول فرما. اللہ میں بڑا گنہگار بندہ، اللہ بڑا سیاہکار بندہ، اللہ بڑا غلطیاں آڑ کر نالا بندہ، 12:30 تک بندے انتظار اچ محبت اچ بیٹھے رہے نے، اللہ انہاں دی محبت نو قبول فرما. اللہ میں دعا کرنا بغیر حساب جنت اچ داخلہ نصیب فرما. اللہ سبحانی بھائی نو، عبد المنان معاویہ بھائی نو، جننے بھی بھائی نے سبحانی صاحب نو خطیب پاکستان بنا، معاویہ صاحب نو خطیب پاکستان بنا، اللہ انہاں نو محبوب عوام بنا. اللہ سانو سب نو نبی دے ہتھ حوض کوثر دا پانی پینا نصیب فرما. اللہ کل قیامت والے دن نبی دی شفاعت نصیب فرما. اللہ جنہاں نے انتظام و انصرام کیتا ہے انہاں دے گھر وچ برکت عطا فرما، انہاں دے مال وچ برکت عطا فرما، انہاں دی زمین وچ برکت عطا فرما، انہاں دے رزق وچ برکت عطا فرما، انہاں دے گھر وچ برکت عطا فرما. اللہ رات ادھی رات تیاں سی بیٹھے نے ساڈا بیٹھنا قبول فرما. اللہ ریاکاری دی خلاف بچا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله واصحابه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين.